بابیو، اپنے کولے پجے نیں اج پروہنے ویر انجم گل، نال سردار جی بلجندر سنگھ جی، پچھوں لدھیانہ ضلع اپنا۔ ہاں جی۔ تے ہن امریکہ دے وچ رہندے او۔ ہاں جی۔ سو بھرا آپاں نوں ملن آئے نیں یار، بڑی خوشی والی گل اے، بڑا چاء اے کہ اپنے پنڈ آئے نیں، گھر آئے نیں، سانوں موقع دتا ایہناں خدمت دا۔ سو چڑھدے پنجاب والیو، ایویں آؤندے جاندے رہیا کرو تے دل جیہڑا نا بڑا لگا رہندا تہاڈے نال۔ پہلاں تہاڈے آن دا چاء ہوندا تے فیر جان دی تھوڑی جیہی اداسی وی ہوندی اے، پر کوئی نئیں، اک یادداشت چنگی بن جاندی تہاڈے نال۔ تے اسیں بنائی برفی، لاگے کر کے وکھائیں یار برفی۔ ایہہ ساڈے خاص ایہدی، مطلب کہہ لو کہ ساڈا جیہڑا خاندان سارا ددھ دا کم کردا، کھوئے دا، زمیندارا وی نال کردے آ۔ تے برفی ساڈی فیملی برفی اے، ساڈا کوئی آؤندا جاندا، اسیں برفی کھواؤندے آں بنا کے اوہنوں آپ، دکان توں نئیں لئی دی، بالکل آرگینک اے۔ تسیں کھانی اے بابیو، تے تسیں آؤ، در کھلا، دروازے کھلے نیں تہاڈے واسطے، اپنا گھر اے۔